الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء سبحان اللہ محمد المصطفى وعلى آله وصحبه الذين عزروا حبيب المجتبى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان اللہ والذين آمنوا معه أشداء على الكفار رحماء بينهم سبحان اللہ تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا آمنت بالله صدق الله مولانا العظيم صدق وبلغنا رسوله النبي الكريم الأمين سبحان اللہ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا إمام الأنبياء والمرسلين دوستان گرامی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام وحدہ لا شریک جل وعلا دی حمد و ثنا و درود ختم الانبیاء علیہ التحیۃ والثناء بعد دعا ہے مولا تعالی نفس و شیطان انسان دے ہر شر ہر فتنے تو اپنی رحمت دی دائمی پناہ نجات عطا فرماوے دین پاک دے اتے استقامت دے حوالے نال سبحان اللہ اور پھر صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دا اپنے دین دے اتے ہر حال دے اندر مستقیم رہنا اس حوالے نال جناب نو چند گلاں سنائیاں سن پچھلے جمعۃ المبارک دے خطبے دے اندر جتھے گل چھڈی سی اج اتھوں ہی اگے شروع کراں گا انتہائی مشکل ترین کام ہے
دین پاک دے اتنے ہر حال دے اندر قائم رہنا۔ خلاصہ ذہن نشین کر لو تاکہ اگلی گل پوری سمجھ آ جائے۔ حدود دین دے اندر داخل ہونا بہت بڑی عظمت اور سعادت ہے، اور دین پاک دے اتنے قائم رہنا یہ اس تو وڈی عظمت اور سعادت ہے اور انتہائی مشکل کم ہے۔ یہ دا بوجھ جیڑا ہے وہ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارک دے نال آپ سرکار نے جو بیان فرمایا وہ حدیث بھی جناب نو سنائی سی۔ پھر اصول ہے کم جتنا اوکھا ہوئے مشکل ہوئے انعام اتنا وڈا ہو۔ بندہ جدو ہر حال دے اندر اپنے دین پاک دے نال خالص رہے، پکا رہے، مضبوط رہے، جیویں جیویں او دین پاک دے اتے پکدا جاندا ہے رب رسول دی بارگاہ چ اوویں اوویں او دا مقام بددا جاندا ہے۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین جدوں بدر دے اندر بندے تھوڑے سن، سامان جنگ بھی تھوڑا سی، اسباب سہولیات بھی نہ ہون دے برابر سن۔ اے ہن گل سمجھیا جی، نبی پاک سرکار دا فرمان سنایا سی بھئی یہ دین پاک دے اتے پکیاں رہنا یہ ایڈا اوکھا کام ہے کہ ان دی وجہ نال میرے اتے بڑھاپے دے آثار آ گئے۔ یہ روایت سنائی سی جناب نو، اسی روایت نو ذہن وچ رکھ کے تے صحابہ دا عمل ویکھو۔ تھانوں پتہ ہونا جنگ بدر کدوں ہوئی ہے؟ رمضان المبارک۔ ادھر سخت گرمی، سواریاں کوئی نہیں، سامان کوئی نہیں، 313 جڑے میرے پاک نبی دے یار نے ہر بندے کولوں اپنی اپنی سواری نہیں سی۔ پھر سفر لمحہ سی، گرمی، روزہ، پھر دشمن دے نال لڑنا، اتنیاں تکلیفاں اور آزمائشاں دے باوجود صحابہ کرام نے ارادہ جوڑ لیا ہے، پکے ہو گئے نے کہ مولا سونیا جو بھی ہو جاوے ایسا دین تو ہٹنا نہیں۔ ڈٹ گئے، پک گئے۔ اور میں جڑی جناب نو گل سنا دے، میری کوشش ہوندی ہے کہ چل دے حالات دے مطابق عوام الناس دی اصلاح کی۔ حالات دن بدن سخت تو سخت ترین ہوندے جاندے، شکنجے مسلمانوں دے کسیندے جاندے نے۔ اور یاد رکھے ایک جڑے شکنجے کسیندے پہلے نا مسلمانوں دے بھائی کافر تے ہی کافر ہے، او دا حصہ ہی دنیا ہے، انہوں کی تکلیف ہے؟ او دی تکلیف جڑی اون دے کافر تے ہونی ہے نا، او اگاں جا کے پتہ لگے۔ لیکن مومن دے اوتے تکلیفاں ہوندیاں نے
تے مومن جاوے پک تے ڈٹ جاوے تے اڑ جاوے. دنیا دیاں طاقتاں دا پوری دنیا دے نال اپنے دین دے مقابلے چ ٹکر لا لوے. ان دے شکنجے جویں جویں کسیندے جاندے لیں تے پھر اے پکدا جاندا نا رب رسول دی بارگاہ چویں اویں اے دا مقام وددا جاندا. جدوں پھر تکلیف جڑی ہے نا تکلیف امتحان آزمائش وہ جدوں انتہا نو پہنچ دی ہے نا ویکھو صحابہ کرام نو روزے گرمی ریت تپدے صحرا دا سفر ننگے پاؤں ایک ایک کھجور دے اتے تین بندے گزارا کر رہے ہیں ایک کھجور دے اتے. اللہ اکبر کبیر. تو پھر سامنے جا کے دشمن نہ لڑنا ہے جنگ کرنی ہے بہنا نہیں نفلہ نہیں پڑھنی ہے. یہ نفلہ والا تو کام بھی بڑا سوکھا ہے. ہاں جی نفلہ نہیں پڑھنی جا کے تلوار دے سامنے سینہ دینا ہے. جدو اتنی تکلیفاں آزمائشاں کٹھیاں ہوئیاں تے صحابہ پک گئے. انہاں اپنے آپ نال اپنے رب رسول نال وعدہ کر لیا تے ارادہ مضبوط کر لیا کہ جو مرضی ہو جاوے مرد کدی پیشاں اساں لوگ تے چوڑیاں دے حقدار. صحیح گل جی جی بالکل. ساڈے سراں دے دوپٹے تے ہتھاں چوڑیاں ہونیاں چاہیے جو ساڈے حال. مرد وہ ہوندا ہے کہ جن دے اوتے دین پاک دے اندر جنی مرضی تکلیف ٹوٹ پوے پیشاں نہ. سبحان اللہ. ہن اتنیاں امتحان تکلیفاں آزمائشاں کٹھیاں ہو گئیاں. صحابہ نے آخیا یا رسول اللہ تھوڑا حکم سر متھے تے ابھی مر سکنے ہیں پر تھوڑے حکم نو کنڈ نہیں کر سکتے. ہن جدوں اوتھے پہنچے نا آزمائشاں جھیلیاں تکلیفاں جھیلیاں لیکن پکے رہے. پھر رب نے قرآن وچ وعدہ فرمایا کہ جڑا پکا رہندا ہے نا آیت پاک سنائی سی جڑا پک جاندا ہے نا مولا فرماوندا ہے میری فرشتیاں والی جڑی فوج ہے نا او دا مقابلہ کوئی بھی نہیں کر سکتا. مولا فرماوندا ہے تو پک جا جس ویلے تیری تکلیف دی انتہا ہوے گی نا آسماناں تو فرشتے اتارنا میں رب دا کام. پک تے صحیح یار ایک باری پیر تے ٹکا کے ویکھ. توجہ نہیں جے فرمائی اور رب نے پھر اتنے وعدہ پورا فرمایا. مولا سونے نے جو قرآن وچ وعدہ فرمایا سی نا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون.
جو امتحان آتے گئے، آزمائشاں ہوندیاں گئیاں، جو تکلیفاں ہوندیاں گئیاں، صحابہ ڈٹ گئے، قدم ٹکا لے، مضبوط ہو گئے، ارادہ پکا کر لیا، جو مرضی ہو جاوے پیچھے نہیں ہٹنا۔ کیوں؟ اللہ سونے دے محبوب دا حکم شریف ہے۔ قسم خدا دی کر کے آنا، ایک لمحے واسطے سوچ کے ویکھ، پنڈا کم جاندا ہے، دل کم جاندا ہے، لرزہ تاری ہو جاندا ہے، تیز گرمی، تپدے سہارا، اتو رمضان دا روزہ، غذا کوئی نہیں، خوراک کوئی نہیں، سواریاں کوئی نہیں، قربان جاواں سفر دور دے، پیدل پیروں نگانے، میرے پاک نبی دے یار جا رہے ہیں اللہ رسول دے حکم تے قربان ہون واسطے۔ اور صدقے جاواں جدو تکلیف انتہا نو پہنچیے، جدو اتھے اپنے نے مولا سونے نے فرمایا ہے تسی پک گئے سو، پک گئے گے، پکڑا تھوڑا کم سی، آپ میری قدرت شان دے نظارے کرو، تسا بھاوے 313 جے، میرے فرشتیاں دی فوج بے شمار ہے۔ مولا سونے نے تتنزل علیہم الملائکہ، مولا نے فرمایا جڑا پک جاندا ہے، جڑا پک جاندا ہے او دے واسطے آسماناں تو فرشتے اتر دے نے۔ قربان جاواں ہن صحابہ پک گئے، مولا فرماوندا ہے تو پک کے وکھا، میں رب ہاں، میں ضرور اپنا وعدہ پورا کراں گا۔ پکڑا تیرا کم ہے، تیری مدد نو فرشتیاں نو اتارنا تیرا کم ہے۔ صحابہ پک گئے، جدو ڈٹ گئے پھر مولا نے اپنا وعدہ پورا فرمایا، فرشتے اتارے نے، کافر انج بھجے نے، کافر کہندے سن، کافر کہندے نے، انہاں جدوں ویکھیا نہ بندہ نظر آوندا ہے، تلواراں چمکدیاں نظر آوندیاں نے، بندے نہیں نظر آوندے، تاؤناں لتھدیاں جاندیاں نے، وہ سمجھ گئے اے بھاویں تھوڑے نے پر اپنے رب رسول نال پکے نے۔ قربان جاواں صحابہ نے اپنے قدم مضبوط فرمائے، مولا سونے نے اپنا وعدہ پورا فرمایا، تتنزل علیہم الملائکہ۔ ہن اے نہ کوئی سمجھے کہ جے اساں پک گئے تے ساڈے واسطے او لوگ ہور سن، اساں ہور، ساڈا رب بھی او ہوئی ہے، رسول بھی او ہوئی ہے، قرآن بھی او ہوئی ہے، دین بھی او ہوئی ہے، لیکن اج اساں تھا تھا تو لتر پہ کھانے کتیاں والی پئی ہوندی ہے۔ اج دے مسلماناں نال پتہ لگدا ہے اج دا مسلمان اپنے دین نال نہ مخلص رہا ہے، نہ اے وچ ڈٹ جان دی ہمت ہے، نہ اے وچ پک جان دی ہمت ہے کہ اپنے دین پاک دے راہ دے اوتے قدم نہیں جما سکدا، لتاں تے بھار نہیں پا سکدا، تا کر کے تھان تھان تے ذلیل پیا ہوندا ہے۔ اے مسلمانوں قسم خدا دی کر کے آنا، جے مسلمان اپنے دین تے پک جاوے،
مضبوط ہو جاوے وہ بے نیاز ہے وہ ضرور اپنے وعدے پورے فرماؤں ہے۔ یہ صحیح گل دی ترجمانی اقبال نے فرمائی ہے۔ اقبال فرماؤں نے فرمایا فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو، فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو، فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو، اتر سکتے ہیں گردوں سے کتار در کتارب بھی، اتر سکتے ہیں گردوں سے کتار در کتارب بھی۔ اقبال آندا ہے مسلمان تیرے اندر وہ ہمت نہیں رہی، وہ طاقت نہیں رہی، تیرے وہ مضبوط عزائم ارادے نہیں رہے، تا کر کے ذلت تیرا مقدر بن گئی ہے۔ ہوئے مسلمان دین تے ڈٹ جاوے، دو ہی گلاں نے، یہ زندگی گزارے گا تے رب رسول دی رضا نال گزرے گی، یا مر جائے گا۔ تے یہ دین پاک دے غم فکر دے اندر مرد ہے، اس تو وڈی اور اعلی موت کیڑی ہو سکتی ہے؟ قسم خدا دی کر کے آنا، مسلمان دین پاک تے اپنے مذہب تے ڈٹ جاوے پھر انہوں نقصان کوئی نہیں۔ صدقے جاواں صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین اللہ رسول دی بارگاہ دے اندر شانت عظمتاں جو پائیاں نے ایویں نہیں پائیاں، اللہ سونے نے اپنے پاک محبوب دے یاراں دے تذکرے جو قرآن وچ فرمائے نے، عظمتاں تے شاناں رب نے بیان فرمائیاں نے۔ کیوں؟ اس واسطے رب سونے نے انہاں نوں جو حکم دیتا سی انہاں جانا دے چھڑیاں نے، پر رب رسول دے حکم نال بے وفائی نہیں کیتی۔ اس ویلے دے بھی فرعون ہے سن بھائی، توجہ نہیں یہ فرمائی۔ ہن مسلمہ کذاب جیسے بندے دے سامنے جا کے کہنا وہ جی نے نبوت کا دعویٰ کیتا سی، مسلمہ کذاب جیسے بندے دے سامنے جا کے کہنا اے تو جھوٹا ہے، تے وہ بھی اکھاں چ اکھ پا کے انہیں جدو پوچھیا محمد کون نے، میرے پاک نبی دے یار فرماؤندے نے محمد اللہ دے سچے رسول نے۔ جدو انہیں کہا میں کون ہوں، فرمایا میں سنیندہ ہی نہیں۔ اللہ اکبر کبیر۔
وہ کہندا تو چنگا ہے میری واری تو بہرا ہو جانا تے اپنی واری سن لینے میری واری تینوں سنی لے نہیں تے جدو اپنے نبی دی گل آندی ہے تے پھر بڑا چھتی سن لینی ہاں جی اتھے نبی دے یار نے فرمایا ہونا ہے اوے جھوٹیا تینوں پتہ کی ہے رب نے ساڈے کان لائے محمد ربی واسطے اللہ اکبر کبیرہ ہن ایڈا بڑا وقت دا جابر فرعون ظالم جھوٹا نبوت دا دعوے دار اور اوندا کلمہ پڑھن والے بھی نال بیٹھے نے سکوٹیاں بھی ہے نے اوندا کلمہ پڑھن والے بھی ہے نے مجمع بھریا پہ پر جیڑا پک جاوے نا اپنی گل تے پک جاوے ایڈا بڑا ظالم سامنے انہوں ظالم انہوں سامنے کہنا اوے تو جھوٹا ہے تو کذاب ہے جان دی پرواہ نہیں کی ہاں مار دیں گا تو جے تو سانو دین واسطے مارنا ہے تو دین واسطے ہی مرن لئی تے اساں جمے ہیں باویں جو بھی ہویا ہے نا دنیا دیاں جنیاں وڈیاں طاقتاں ظالم جابر طاقتاں دا مقابلہ صحابہ دے نال اگر ہویا نا وہ لوگ پچھاں نہیں ڈٹ گئے نے مضبوط ہو گئے نے قربان جاواں پھر جیویں جیویں اپنے دین پاک دے نال جڑدے گئے نے پکدے گئے نے جیویں جیویں پکدے گئے نے اللہ سونے دی بارگاہ دے اندر اوویں اوویں مقام پاؤندے گئے نے حتیٰ کہ جانا دے نظرانے پیش کر دیتے نے پر پیشاں نہیں ہٹے پیشاں نہیں مڑے وہ جیویں جیویں ہر حال دے اندر اپنے دین دے نال پکدے گئے اللہ سونے نے عظمتاں وکھریاں بیان فرمائیاں نے فرشتیاں کولوں مدداں وکھریاں کروائیاں نے زندگی بھی اعلیٰ عطا فرمائی آخرت بھی سونی عطا فرمائی میرے پاک نبی سرور دے یار جنہ دا تذکرہ رب سونا انہاں لفظاں نال فرماوے والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا مولا سونا فرماؤں دے او لوگ محمد پاک دے نال والے میرے محبوب دے نال والے جیڑے اشداء علی الکفار کافر واسطے سخت سن رحماء بینہم مومن واسطے نرم سن مولا سونا فرماؤں ہے تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا مولا سونا فرماؤں ہے فرمایا تو دیکھے گا تراہم تو ویکھے گا انہاں نوں یا رکوع دی حالت دے اندر یا سجدے دی حالت دے اندر رکوع سجود تا کر دے وے وہ اپنے رب دا فضل ہر ویلے لبدے رہندے وے اپنے رب دیاں رحمتاں لبدے رہندے نے قربان جاواں اور میں جڑی گل شروع کیتی سی دین پاک دے اوتے مستقیم مضبوط رہنا
جیویں جیویں مسلمان اپنے دین پاک تے پکڑا جاتا ہے قسم خدا دی کر کے آنا دور باویں کہو جیا ہوئے وقت باویں کہو جیا ہوئے معاشرہ باویں کہو جیا ہوئے کیوں اس واسطے نہ رب بدلیا نہ رسول بدلیا نہ قرآن بدلیا نہ احکام بدلے نے کوئی شے نہیں بدلی لیکن ایک تو میں بدل گیا تیرا میرا دل بدل گیا ہے قسم خدا دی کر کے آنا مسلمان نہ دیا اندروں مسلمانی مک گئی ہے اندر او دین پاک دے نال جڑا پیار جذبہ سی مر مٹن دا کہ یار وقت آیا کہ اسی اپنے دین پاک دی خاطر مر جاواں گے جان دے دیواں گے او ساڈے اندروں او گل ختم ہو گئی او جذبہ مک گیا ساڈے اوتے ماڑی جی بھی تکلیف آ جاوے تے اساں بھج کے پیچھے ہٹ جاندے ہاں اسی کہنے ہاں یار دین والے نال کون کھلوے جے انہاں نال کھلونے ہاں تے مصیبتاں ہوندیاں نے کبھی کوئی مصیبت کبھی کوئی مصیبت کبھی کوئی مصیبت دین والیاں دے نال کھلون واسطے اساں جناب والی اپنے نہ چند روپیے پیش کر سکتے ہیں نہ روپیہ دے سکتے ہیں نہ جان دے سکتے ہیں نہ وقت دے سکتے ہیں خدا دیا بندیا مسلمان مسلمان ہوئے دین کو جان پیاری کرے پیسہ پیارا کرے دولت پیاری کرے اپنی زندگی پیاری کرے بزرگ فرماتے فرمایا لکھا دعوے کرے اندر مسلمان نہیں ہو سکتا انہیں درد کو لکھر دے جملی کھانیاں میں ہمیشہ کامیابی انہاں لوگوں نے قدم چھوڑیے جڑے اپنے رب رسول دے نال اپنے مذہب دے نال پکے مضبوط ہو گے چھوڑ دے سانو دنیا دے خوف و خطر لے ڈبیا سانو یہ ہوئی خطرہ لے ڈبیا ہے کی بنے ہے کی بنے حدیث قدسی حدیث قدسی کی ہوندی ہے اللہ سونے دا کلام قرآن مجید ہے قرآن مجید تو باہر جو کلام ہوندا ہے رب دا قرآن چ نہ ہوئے قرآن تو باہر ہوئے گل رب دی ہوئے تے بیان مدینے دے تاجدار نے فرمائی انہوں کئی دلیں حدیث قدسی سمجھ آئیے ایک کلام ہے قرآن مجید یہ بھی رب دا کلام ہے قرآن مجید تو باہر ہو گئے رب سونے دی گل ہو گئی اللہ سونے دا فرمان ہو گئے قرآن چ نہ ہو گئے تے بیان ہویا ہوئے حبیب خدا دی زبان نہ حدیث قدسی ہے میرے آقا نامدار نے فرمایا بندہ اپنے رب دے بارے جیویں دا گمان رکھدا مولا فرماؤں او میرے بندے ہو جیویں دا میرے بارے گمان رکھو گے میں تھوڑے نال اوہی پیش آواں گا کی مطلب سونے نبی نے دسیا ہے پاک نبی سرور نے رب سونے دی گل سمجھائی ہے کی کہ تسا رب دے بارے جو گمان رکھو گے تھوڑے نال اوویں دے حالات پیش ہونے لے یعنی اگر ایک بندہ اپنے رب دے بارے بدگمانی کر رہا ہے ڈرد ہے خوف کھان ہے اپنے رب نال بدگمانی کر رہا ہے آئے میرے کولوں دولت چھن جائے گی رزق چھن جاوے گا میں بھکھا مر جاواں گا میرے اوتے مصیبتاں آن گیاں ہن اے بندہ اپنے رب نال بدگمانی کیتی کھڑا ہے تے جیڑا بندہ رب دے بارے بدگمانی رکھدا ہے سونے نبی نے فرمایا پھر اون دے نال اوویں ہو کے رہندا ہے بندہ ہوئے تے اپنے رب دے نال بدگمان رہے
توجہ نہیں جو فرمائی قسم خدا دی کر کے نا ساڈے وچوں اگر یہ ہوئی لعنت نکل جاوے نا بھائی بندے دے کول کی ہے اسی کن چیزاں نو بچانے ہیں موت تو ڈر کے زندگی نو بچانے ایویں ہی ہے نا دین دے احکام تو بچ کے جان نو بچانے ہیں دین دے اتے خرچ کرن تو پیسے نو بچانے رزق نو بچانے ٹھیک ہے تے جان دا مالک کون ہے عزت کون دیندا ہے رزق کون دیندا ہے بزرگ فرماندے نے چھلیا جنہاں نو تو بچاوندا پھردا ہے نا ساریاں شیاں دا مالک تے رب ہے توجہ نہیں جو فرمائی تیری جان دا مالک بھی رب سونا تینوں رزق دین والا بھی تے تو کدھر لگا کھڑا ہے میرے آقا انعامدار نے گل سمجھائیے حالات جیویں دے بن جاون اے مسلمان تیرا کم ہے اپنے رب دے بارے بدگمانی نہ کری اللہ سونے نے اسی گل نو قرآن مجید بیان فرمایا وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَنْ يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ جس بندے دا اپنے رب دے اوتے توکل جڑ جاوے پکا ہو جاوے مولا فرماؤندا ہے میں اونوں اوتھوں دے راواں جتھے دا کبھی انہیں سوچیا بھی نہیں ہوتا جتھے دا گمان بھی نہیں کرتا میں اتھوں رزق توجہ نہیں یہ فرمائی اس ساڈے اندر وہ جذبہ مک گیا ختم ہو گیا دین تو جان بچائی دین تو پیسہ بچاؤنے جان بچاؤنے وقت بچاؤنے کیوں تکلیفہ امتحان آزمائش تو ڈرنے خدا دیا بندیا یہ ساری چیزاں رب سونے دے ہاتھ میں صحابہ کرام نے نبی پاک سرکار دے یاراں میں اللہ سونے دی بارگاہ دے اندر رسول اللہ دی بارگاہ دے اندر عظمتاں شاناں پائیاں نال آون والی امت نو سبق پڑھایا او مسلمانو حالات جویں دے بھی ہون اپنے دین پاک نال بے وفائی نہ کریا جے دین تے ڈٹ جایا جے ڈٹ جانا پکا ہو جانا مضبوط ہو جانا تھوڑا کام ہے تھوڑی مدد واسطے فرشتے اللہ کا مالک سونے کا کام اے ہوئی درس دے لے پیر باہو فرمایا فرمایا عاشق بنی آدھے عشق کمائی کماوی عاشق بنی آدھے عشق کمائی دل رکھی بات پہاڑا سہ بدلا تہرار سہ بدلا میں کر جاری باب بہارا پرسوں گئے چرسولی گری جڑ واقف کل اسرارا
نہ چاہیے باہو سجدوں سے نہ چاہیے باہو ہمیں کافر خیر ہزارہ مسلمان دا شکنجا کسیندا جاوے تو مسلمان اپنے دین نو چمڑدا جاوے مسلمان دے حالات سخت ہوندے جان تے اپنے دین نو جفا مار لا جدوں انج دا کم مسلمان کر لیندے نا ان دے شکنجے کسیندے نے تے اے دین نو ہور نپ کے جفی ماردا ہے پھر بزرگ فرماوندے نے تو ویکھ رب دی شان ہے پک جا جے تیری مدد لئی او فرشتے نہ اتارے تو پھر وما علینا الا البلاغ المبین ساتھیو سبسکرائب شیئر اور لائک ضرور کیجیے گا جزاک اللہ خیر